اچھا یار ایک گل میں کرنا، چلو ادھر تے حوالے بڑے دیتے نے، ایک تو اور گل سنانا ہوں، تے گھر دی گل چکر تھوڑا پتر جدو تے خلاف چلے تے مبارک الفاظ ملا بھی پیر بھی اپنے منہ شریف چکی ادا کر دیں، کتے دا پترا ہے سور دا بچہ، سچی بولیا جی ایمان نہ یہ آپ جی رن مرچا زیادہ پا بوے بچاری مڑو دی شامت آئی، کتی تو کھوتی ہے کہ رن نے، یہ مبارک الفاظ رن واسطے سچی بولیا جی ایمان نال بول دیں کہ نہیں؟ ہاں اچھا انہاں دے خلاف انہاں دی مرضی دے خلاف مرچاں چوکھیاں پہ جان تے مسلمان کتا بھی بن جاوے کھوتا بھی بن جاوے سارا کچھ بن جاوے تے جڑا مصطفیٰ دے دین دا مخالف ہووے میں اونوں چا بولاں تے میں جرمدار ہاں۔ میں گل کرنا میرے نال لڑن دا کیا تعلق، لڑتا تو جھوٹا ہے کہ چشتی نو اتنے اس علاقے تقریر نہیں کرن دینی، میں کہو بغیر تو بھابی اس علاقے بول رہا ہے، شیعہ بول دیں، ہر فرقے والا نبی پاک دے خلاف بھی بولن صحابہ دے خلاف بھی بولن، دلو تانوں غیرت نہیں آئی، چشتی سچا بولے تے تواڈے خلاف بولے اینو وڑن نہیں پہ دیندے تساں؟ یار توجہ نہیں فرمائی او بغیر تو تسا مینو گالاں کڈو مینو غصہ نہیں لگے گا، میں غیرت کرانگا تے اپنے رب رسول دی کرانگا، صحابہ دی کرانگا، ولیاں دی کرانگا، قرآن دی کرانگا، دین دی کرانگا، اپنی قوم دی کرانگا۔ جدو میرے اپنے ذات دا معاملہ آئے گا میں معاف نہ کرا میں لتر ماری۔ پر انہوں سجنا نبی پاک دی غیرت کوئی نہیں، جے نہ دلیاں نو غیرت نبی سرور دی ہوندی تے آخرے خبردار اسا وہابی نو ورن دینا ہی نہیں، پر وہابیاں نال تے متحدہ مجلس حمل بنی کھڑی، جان دے متحدہ مجلس حمل پہلو آکھن گے ادھر آدھے نے بھابی کافر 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 بھابی کافر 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 کافر، شیعہ آکھے گا سپاہ والے کافر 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 کافر، سپاہ والے آخر گے شیعہ کافر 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 کافر، مڑ ہاتھاں ہاتھ پا کے آندے نے ہم ایک ہیں، کیا مطلب سارے کافر ہیں؟ یہ چگل دے پتر نے کہ قوم دے رابر نے؟ انہوں میں سوٹا نہ پھیرا تو ہور میں ککڑا، مینو اللہ دید دتی، اکھ دتی، جرت دتی، بولن دتا ہے، بصیرت دتی، خواجگاہ نے چشت دا صدقہ جوڑیاں دا صدقہ دتی، میں کسے دا کلمہ نہیں پڑھدا، میرا کلمہ صرف رسول کریم والا ہے۔